نعرہ رسالت، نعرہ حیدری، خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو، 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 اللہ ہو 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 اللہ ہو۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم افمن شرح اللہ صدرہ للاسلام ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء شب اسرات دھولا مالک ہر دو سرا سرور کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد کہ اج دا پاکیزہ اور بابرکت اجتماع جس کے اندر امام الانبیاء علیہ السلام دے سینہ پاک دا تذکرہ خالق نے حضور دے سینے دا ذکر کر دیا ہویا انج بھی آکھیا کہ علم نشرح لک صدرک محبوب کیا اساں تواڈے سینے نو کشادہ نہیں کر دیتا اور پھر فرمایا فمن شرح اللہ صدرہ للاسلام کیا اللہ نے تواڈے سینے نو کھول نہیں دیتا۔ دیگر انبیاء اور حضور دی عظمت دا پہلو یہ ہے کہ حضرت موسیٰ علیہ السلام عرض کر دینے قال رب اشرح لی صدری یا اللہ میرا سینہ کشادہ کر یہ دعا مانگ دینے پہ ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا اللہ میری زبان دی لکنت دور کر میرے سینے نو کھول لیکن مصطفیٰ نے یہ دعا نہیں کی تھی۔ شان محبوب دا مقام کی ہے کہ حضور علیہ السلام نے دعا نہیں کی تھی بلکہ رب آپ کہہ رہے ہیں محبوب کیا اساں تہاڈا سینہ نہیں کھول دیتا ہے نا؟ کیا محبوب کریم علیہ السلام اساں تہاڈا سینہ نہیں کھول دیتا؟ اور پھر دیکھیے سینے دے اندر مقام دل ہے، سینے دے اندر مقام دل ہے۔
اللہ نے ہر شے بننے رکھی ہے لیکن دل اندر رکھے. غور کرنے والی بات ہے. میرے مالک اللہ فرمایا آنکھ ناک ہاتھ کان پیر سوجد بچار عقل سوچ فکر یہ تیری استعمال دیاں چیزاں نے یہ تیرے لیے میں بننے رکھ چھڑیاں نے جڑی میرے استعمال دی شے میں انہوں اندر رکھ چھڑیا. فرمایا جمی چیزاں جڑیاں نے یہ تیری استعمال دیاں نے مثلا ناکے ہاتھے کانے تے دل جڑا نا وہ میری استعمال دی چیز ہے. کیوں سنو علم اللہ دی ذاتی صفت سی قبلہ شاہ جی رب نو پتہ سی کہ میرے ذاتی صفت نو کسے چکنا ہی نہیں میری ذاتی صفت نو کسے سنبھالنا ہی نہیں. اس واسطے رب نے فرمایا کہ میں دل محبوب تو نہ علم بھیجا. زمانے دے جننے بھی اہل علم ہون میں انہوں نے چیلنج کرانگا منو پاویں نہ منو جو کچھ بھی دیتا ہے محمد دے دل دا صدقہ عطا کیتا ہے منو یا نہیں تہاڈی اپنی مرضی. اسے واسطے میرے مرشد کامل عارفاں دے سلطان اس آیت دا ترجمہ کر دیں. خدا فرماندا ہے سینے تے سینے دے اندر دل ہے تو اللہ نے فرمایا فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ. فرمایا جو کچھ بھی میں نازل کیتا ہے الف تو لے کے والناس دی سین تک میں محمد دے دل تے نازل کیتا ہے. مسلمانوں ذرا غور کرنا. اللہ فرماندا لو انزلنا هذا القرآن اگر میں اس قرآن نو پہاڑاں تے نازل کردا جبل لرأیتہ خاشعا فرمایا اے پہاڑ میری خشیت کے اندر ریزہ ریزہ ہو جاندے. مسلمانوں خود سوچو پہاڑ تے قرآن آوے تے ریزہ ریزہ ہو جائے پھر محمد دا دل کنا حل ہے مصطفیٰ دا دل کتنا حل ہے. میری سرکار ہے نے فرمایا دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیا جانے خوب وچے بیڑے پھر وچے جھیڑے تے وچے ونج مغانے ہو 14 طبق دلے دے اندر تمبو وانگن اتانے خو جم جم جیوے میرا کامل باہوں جڑا دل دی رمز بچھانے خو فرمایا فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ. اے سینے نا تے سینے دے اندر دل ہے. اس دل دا تذکرہ حضرت سلطان بہو نے فرمایا اور دوسرے سینے دا بھی ذکر کر دیا. فرمایا سینے وچ مقام ہے کس دا سینے دی گل کر دیا آپ فرمانے لے سینے وچ مقام ہے کس دا اے مرشد گل سمجھائی یو سا جو آوے جاوے اور نہیں شیکائی ہو ایسے نو اسم آدم یا کھل یو پید الہی ہو یو موت حیاتی میرا کامل باہو تے یو سر الہ حضرت علیمہ فرمانی نے جدو سونا میری کچی جی کلی وچ آ گیا
گل شروع حضرت علیمہ فرما دی نے جدو میرا سونا کچی جی کلی وچ آ گیا میں دیوا لے آئی ہوں تاکہ میں دیوا بالا آواز آئی علیمہ کدے سامنے دیوے پہ بال لی یا ایوہ النبی اللہ ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا سونا آپ چمکدا ہویا آفتاب نی حلیمہ کہندیاں نے قسم رب ذوالجلال دی جنہ تیر سونا میری کچی جی کلی وچ رہا ہے میں ایک دن دیوانی بالیا میری گوانڈر حضرت خولا ایک دن میں نے پوچھ دیا نی حلیمہ راتی دیوے بڑے بال لیے کی گلے انہیں آکھیا رام نہ باؤ جڑا میرے گھر آیا ہے آپ بھی آفتابے جڑا اے دے نال لگ جائے گا وہ بھی روشن ہو جائے او سونا اے سونا میری کچی جی کھلی وچ آ گیا ہے اس دائی حلیمہ دی ماڑی جئی کلی دے اس دائی حلیمہ دی ماڑی جئی کلی دے اس دائی حلیمہ دی ماڑی جئی کلی دے ہوئے وارے نیارے نے سرکار دی آمد تے ہوئے وارے نیارے نے سرکار دی آمد تے حاجی صاحب مسکینہ یتیمہ تے دکھیاں دے دلوں اندر اندر مسکینہ یتیمہ تے دکھیاں دے دلائیں اندر آئے خوشیاں دے ہلارے نے سرکار دی آمد تے حضرت علیمہ فرماندیاں نے سرکار سنو میری کچی جی کلی وچ آ گئے حلیمہ نال ود کے کسے بچپن نہیں ویکھیا اچھی بولو ساڈیاں بچیاں دا بھی بچپن ہے پر حلیمہ کہنی اللہ دی قسم میں ایک دن بھی نبی نو چار پائی تے بسترے تے پیشاب نہیں کر دیاں ویکھیا حلیمہ کہندی ہے کدی کدی سونا جدو شیر پیندا سی ایس تھوڑی دے اتے قطراتے شیر ڈگ دے سن حلیمہ کہندی نے میرا ہاتھ جے وددا بھی نہیں سی محمد دا چہرہ صاف ہو جا تکبیر نعرہ رسالت پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطان فرماندیاں نے میرا ہاتھ بھی نہیں سی اجے وددا محمد دا چہرہ حضور ایک دن دے ایک مہینے تے پہنچ دے سن پھر حلیمہ فرماندیاں نے سرکار جدو ٹرن لگے اج دی ماں بچے نو ٹردیاں ویکھ کے بڑی خوش ہوندی ہے واہ حلیمہ تیری کچی جی کلی دا فرشتے بھی طواف کردے ہونگے واہ حلیمہ تیری کچی جی کلی دا ملائکہ بھی طواف کردے ہونگے جتھے محمد عربی چل دے ہونگے اجازت ہوئے پہلے قرآن پڑھ دیاں پھر نبی دی چال دا انداز دساں اللہ فرمایا وعباد الرحمن
یمشو علی الارض ہونا رحمان دے بندیاں دی شان جدو زمین تے چل دے نے ہولے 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 چل دے نے حلیمہ کہندیاں کین وے سونیاں چالا والیا سونیاں منہ کھولو ذرا سونیاں چالا پڑھیے پڑھیے سونیاں چالا والیا سونیاں چالا اے والیا ذرا ہولے قدم اٹھایا کری سونیاں چالا والے اچھی بولو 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 سونیاں چالا والے سونیاں چالا سونیاں چالا اے والے ذرا ہولے قدم اٹھایا کری کھیڈ لے میری گود اندر کھیڈ لے میری گود اندر ویت بار نہ کھیڈ جایا کمال کا حضرت حضرت علیمہ کہندی نے میں ایک دن اپنی بیٹی شیمہ نو آکھیا نیتی ادھر آئے اپنے مکی ہاشمی مطلبی قریشی محمد نو اٹھا کے لوری تے دے شرک و سبحان اللہ ذرا لوری تے دے سنو نقشہ حوجی شیمہ کہندی میں سرکار نو چکیا میں سرکار نو چکیا میری آنکھ جدوں حضور دے چہرے تے لگی مستی تاری ہو گئی آپ ہی ہاتھ ہلن لگ پے آپ ہی میں لوری دین لگ پئی کدی اردو دی لوری سنی جے کدی پنجابی وچ لوری سنی دی آج شیمہ عربی وچ لوری دین دی ربنا ابق لنا محمدن حتی اراہ یافیا او امردا یا اللہ جی میں مینو پیا وخانے محمد میں پچھلیاں نو ہی وخا دے کڑی سونی دعائے شیمہ دی سارے کو سبحان اللہ اسی بختہ تے نار کریے محمد کھیڑ دے لے شیمہ لوری دے رہی ہے نالے کہنی کی ربنا ابق لنا محمدن میرے پالن والے محمد نو باقی رکھی جویں مینو پیا وخانے ایویں پچھلیاں نو وخا دے حتی راہ یا فعل او امرادا میرے مولا حتی راہ جدو اے جوانی چڑے اے دی جوانی بھی وخائی مولا کریم جڑائے دے نال لگ کے سردار بنے محمد دی بھی سرداری وخائی نالے جڑا نال لگے تے سردار بنے او دی بھی سرداری ساڈا ایک پنجابی دا محاورہ ہے میں دعا کرنا ماں یا اللہ میری زندگی انہوں لا دے یہ آج دی گلتے نہیں حلیمہ کہنی نے یا اللہ میں دعا کرنی ہاں اے چڑے جوانی خیر دی سارے کہو سبحان اللہ اے سونا چڑے جوانی خیر دی انہوں نظر نہ لگے غیر دی سونا چڑے جوانی خیر دی بولو چڑے جوانی انہوں نظر نہ لگے
دی میں بھی منا کے اے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کری حضرات محترم میرے اور تواڈے آقا شیما نے چکیا نا تو کہنی ہے یا اللہ اے دی جوانی بھی بغائی اے جدو جوانی چڑے تے سردار بنے اے دی سرداری بھی بغائی جڑا اے دے نال لگ کے سردار بنے او دی سرداری بھی ایک کون شیما ہے ایک جانگے چھ اے تے انہاں دا قبیلہ قیدی ہو گیا آپ بڑے رامنا پوچھ دیے نوے کتھے لے کے چلے ہو انہوں نے منہ نکل گیا محمد رسول اللہ کو لے کے چلے ہاں تے شیما کہن دیئے جانتے دیو تے میرا انجی ردائی ویر ہے چلو میں اسے بانے بے حلوان گی او تے انجی میرا ردائی ویر ہے کون شیما حضرت شیما کہن میں سرکار کو راگی قبیلے دے بندے آگئے میں سارے آنو بلنے کٹ کے کہنی ہے محمد بن عبداللہ میرے والتیان مار میں تینوں بچپن ویج کھڑان دی رہی ہاں میرے نبی نے فرمایا تیرے کل کھڑان والی کوئی دلیل ہے وے عرض کیتی آقا ایک دن میں چکیا توانو تسا جبرن دند نہیں مارے ہاں بلکہ اے دند میرے ایتھے کر کے لگا ہے وے سونے آئے آنکھیں تے میں تینوں کپڑا اتار کے او نشان وخا دینی ہاں میرے کملی والے دی آنکھاں وچوں اتھرو آگئے آپ نے فرمایا شیما تم ہی آزاد قبیلے والے بھی آزاد شیما تم ہی آزاد قبیلے والے بھی آزاد نے جڑے نال دے نے انہوں ہی لے جا مسلمانوں کون شیما فرماتی میں سرکار نو بچپن میں چکیا تے نالے دعاواں کرنیاں یا اللہ جڑا سردار اس جدو سرداری کرے منو دی سرداری بھی وکھائیں تے جڑا اے دے نال لگ کے سردار بنے گا او دی سرداری بھی ایک دن حلیمہ کہندیاں نے میں ویکھیا کہ میرے دروازے نو دستک ہوئی میرے دروازے نو دستک ہوئی جدو دستک ہوئی نا تے میں بننے نکلی ویکھیا تے قطار بن کے نا حیوان کھڑے نے قطار بن کے انسان کھڑے نے میں انہاں کو پوچھا تجھے کدھر آئے ہو اس کا بی بی جی کو بچہ کہا رہا ہے جی ہے وے او دا نام محمد ہے او دا نام محمد ہے صلی اللہ ہو کہ آبے علیمہ نو کہن لگے بی بی بچے نو بنے لے آ آپ نے فرمایا خیر ہے خطرہ بھی سی نا متے سے سونے نے کو لائے نہ جانا خیر نہیں بی بی اسی انج نہیں آئے اے جننے کھلوتے نے سارے بیمار نے تے اے ترلا مار دے ہیں شفا دے ربا تے حکم ہویا ہے علیمہ دے کار محمد شافی بن کے آ گیا اتھے ٹور جو حلیمہ فرمانی میں سرکار نو چولی وجب آیا بڑے ادب نال پیار کیتا ماما دا پیار بڑا جی صاحب عجیب جا پیار ماں دی شفقت بڑی عجیب جی شفقت آپ فرمانی نے میں پیار کیتا سونے محمد قریشی محمد ہاشمی محمد مطلبی محمد مکی محمد میں لاڈ کرنیاں پینالے کہنیاں سونیاں بننے جاؤ تاجدار بتا صلی اللہ علیہ وسلم بنیں گے آپ نے فرمایا کی گلے انہاں کہ اسی بیمارا میری سرکار فرمایا قطار نہ توڑنا ایک تے ہاتھ رکھیا چل تو بھی اگے چل تو بھی اگے چل تو بھی اگے آپ جی سارے جڑے ویلے والو ہو گے بننے نکل کے رولا پادرے لوگوں حلیمہ دی کلی وچ محمد شافی بن کے آگیا میرے
पीरे बाहू ने ਇਹਦਾ नक्शा बयान फरमाया। फरमाते ने मुर्शद मेरा ए शाहबाज इलाही ए चार ले आई संग हबीबा को तकदीर अल्लाह दिन छिकियां डोरा हुण मिलसी नाल नसीबाहू कोड़िया दे ओ दुख दूर करेंदा ते करे शिफा मरीजाहू हर दर्द दा दारू ओ तू ही मेरा कामिल बाहू क्यों घत ने बस तबीबाहू हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु इरशाद फरमा दिया ने एक दिन एक बीबी आई आके बच्चे नु चुकिया मेरे वेड़े विच रख के कहंदी है बीबी इनू वल कर। मैं क्या बीबी मेरे कोल कोई तबीब नहीं, कोई डॉक्टर नहीं, कोई हकीम नहीं। उन्हें आख्या मैनू नहीं पता मरदा ते प्या मरे मैं नहीं खड़ना। हलीमा कहंदी ने मैं शजी हुजूर नू आवाज मारी झोली विच बा के मैं हुजूर दे पैर धोते। किन्ने हलीमा नू किन्ने मत दिती? आ फरमांदी ने मैं पैर धोते हजूर दे पैर दा तोमण मैं बच्चे दे हलक तो जदों थले गया बच्चा उठ के फिरन लग गया। हजरत आला हजरत फरमाते हैं जिनके तलवों का दोवन है आबे हयात, जिनके तलवों का दोवन है आबे हयात वो जाने मसीहा हमारा नबी। होर तुहानू पुर लुत्फ गल सुनावा, सारे कहो सुभान अल्लाह, प्यार ना कहो सुभान अल्लाह। हजरत अलीमा फरमांदी ने जिन्ना चिर मेरा सोना मेरी कच्ची जी कुली विच रहा है मैं एक दिन भी डोल नाल पानी कढ़ के बकरियां नू नहीं पिलाया। अगर हुजूर पीछे गए या नहीं गए शेमा दे नाल एक दिन जिद्दे पै गए मैं तुहाडे नाल बाहर जाना है, मैं भी बकरियां चारनियां ने। आशको मेरा ये ईमान कहता है कि जिन्हां बकरियां नू हुजूर चारन नहीं गए उन्हां बकरियां ने कोहे तोर वाल मुंह करके आख्या ही होना नहीं तुहानू भी तो पैगंबर चारण आया सी ना, आओ साडी जियारत करो सानू हबीब अज चारदा जे। अज हबीब पिया सानू चरांदा जे पिया। ईमानदारी ने दसो बकरियां भी अपने बख्तां ते नाज करदियां होणगियां। हलीमा कहंदी ने एक दिन भी मैं पानी निकाल के कुएं चो नहीं पियाया। मैं पूछा बीबी जी कर दे की सो? उस करना कि ये सोना जदों टुर गया है ना नहीं गया ते तद भी, जे गया है ते तद भी। जंगल विच आके बकरियां खलोतियां ने कुएं दे कंडे ते, कुएं दे पानी नू पता लगा मुहम्मद दियां बकरियां आ गईयां। कुआं आपे ही उबल के बन्ने आ गया। हलीमा कहदियां ने रब दी कसमे मैं एक दिन भी डोल नाल पानी कढ़ के नहीं पिलाया। मुसलमान जरा गौर कर ले जिन्हां जानवरां नू मुहम्मद चारदा है ओनू हर शै जानदी है मुहम्मद दे जानवर ने। मशहूर रवायत है ना बकरी चुक के ले गया शेर ना तो सरकार पीछे गया अपने हलीमा चलिया ना चलिया ते आवाज मारी। हजूर ने आख्या अम्मा जी बकरी तो मेरी है ना जिदा दुध मैं पींदा सा तुसी बवो मैं ले लेना जाके। सरकार ने जंगल जाके आवाज दी ओ जंगल दे शेरो
اور بکری لے آؤ. سارے جانور اکٹھے ہو گئے. شکر ہے محمد نے وائی ماری. جنگل دے جانور سارے اکٹھے ہو گئے. میرے پیرے باؤ ایویں نے فرمایا بے ادب کی جانن سار ادب دی تے گئے ادبا تھی وانجے خو جڑے مڈ قدیم دے کھیڑے آہی او کدی نہ تھیں دے رانجے خو جڑے مٹی دے بھانڈے آہی او کدی نہ تھیں دے کانجے خو جنا عشق حضور نی منگیا میرا کامل باہوں گئے دوی جہانی وانجے خو. ایک دن جنگل دا شیر پب لے کے نکلیا. حلیمہ نے آکھیا پتر ادھر بکریاں نہ کھڑے ہو. اللہ دی شان بکریاں ادھر ہی ٹر گئی. جب جنگل دا شیر پب لے کے نکلیا او دی اکھ حضور دے چہرے تے لگی. راوی دسدا ہے محمد دے پیراں نو بوسا دے کے شیر پیچھے نو ٹر. سکھیا یا اللہ تیرا شکر ہے بہانا بکریاں دے بن گئے. تہاڈا سونا پیچھے آیا ہے. اور لطف دی گل سنو. سبحان اللہ سبحان اللہ. نبی کریم علیہ السلام جدو جنگل وچ جاندے سن زمرہ نامی بیٹا حلیمہ دا کہ حضور دو میں رل کے جنگل وچ گئے بکریاں دے پیچھے. زمرہ نے ایک بکری نے سوٹی مار دیتی. وہ سوٹی کھا کے بکری جڑی سی نا وہ لات تروندی نبی کو لا گئی. نبی نال آ کے انج اکھاں چکھاں پا کے کہندی ہے یا رسول اللہ جی مینوں زمرہ نے ماریا جے. اینی جدو گل کیتی تھی حضور نے آواز دیتی زمرہ. وہ اتھے ہی بول کے کہندا قریشی محمد مکی محمد آیا. نیڑے آیا نا حضور فرمایا انہوں کی آنکھیں عرض کیتے آقا سوٹی بج گئی ہے. فرمایا شکایت لان رہی ہے دس ہن کی کراں. جے اجازت دیو تو جملہ بکری دا عرض کراں. تھوڑا جا ذرا دل تے وسیع کرو. بکری کہندی ہے سونیا جدے چھیڑو تسی ہوو. سونیا جدے پچھے چارن والے تسی ہوو. میرے کولو لفظی کوئی نہیں جڑا نبی نو پیش کراں. سونیا جدے پچھے تسی ہوو اگر تواڈے ہوندیاں وی ماراں ہی پینیاں نے دسو پھر جگہ کیڑی ہے جتھے بچت ہوئے گی. کملی والے آؤ اگر تواڈے ہوندیاں وی ماراں پینیاں نے میری سرکار فرمایا چپ کر جا. اس ویلے زمرہ نو حضور بلا لیا. زمرہ آ گیا میرے کریم آقا نو بکری کہندی ہے آقا مینوں بڑی درد ہوندی دے پئی مہربانی کرو مینوں ول کرو. نبی نے دعا ہتھاں وچ انج کر کے بکری دی لت لئی انج کیتا. زمرہ کہندا کھڑا کوئی باو بکری اوتھے کھلو کے کہندی ہے سونیا تیرا بھلا سونیا تواڈا بھلا ہوئے. اللہ اکبر. اگر جانوراں دا یہ عقیدہ ہے کہ تواڈے ہوندیاں ہی مار پینی تواڈے ہوندیاں ہی ایمانداری نہ دسو. حضور جدو شاہ جی قیامت دے میدان وچ مقام محمود تے سر رکھن گے پھر آپ فرمائے گا محبوبہ کوئی گل کرنی تے سر چوکے کرو. محبوبہ کوئی گل کرنی ہے تے سر چک کے کرو. سونیا تمنا کیجئے کی آرزو جے. یا اللہ آرزو ہے یہ میری امت اور تے میری کوئی آرزو نہیں. ایمانداری نے دسو ایڈا سونا آقا جدے بچپن دا بھی رنگے ہوئے. حضرت علیمہ فرمانی نے سرکار ایک دن باہر گئے. میرا بیٹا پچا پچا آیا اماں
قریشی محمد نو کو چوک کے لے گیا حلیمہ دوڑ کے گئی ہیں تو ویکھیا حضور ایک درخت تھلے بیٹھے نے چہرہ فک ہویا ہے رنگ فک ہویا ہے ایمانداری نے دسو ہن نبی اپنی زبانی آپے گل پہ کر دینے کی اماں ترے آئے نے بندے انہوں نے مینوں چک لیا ہے چک کے جا کے لٹایا ہے سینہ چاک کیتا اور بائی پاس تے آج ہی شروع ہویا ہے سائنسی لحاظ نہ تے بائی پاس آج ہی شروع ہویا ہے تے انہوں نے مینوں اماں لٹایا حضور اپنے لباں چو گل پہ کر دین لٹایا ہے سینہ چاک کیتا ہے وچو دل کڈیا ہے انہوں توتا ہے اماں میں ویندا ہاں پیا نہیں سمجھا گل تے سمجھو آج بھی دل کڈیا ہوئے تے بندہ مرد ہے بولو آج دے کوئی سنگا کے بہوش کر دینے تو مصطفیٰ فرماتے نے میں دل نکل دا وینا پیا دل تو نہ وینا پیا پھر انہاں تشدد تھالے چ رکھیا تے میں وینا پیا پھر میرے کملی والے فرماتے نے تولیا گیا سارا جہان ایک ترکڑ تے رکھیا میں وینا پیا ہن ایمانداری نہ دسو کیوں دل کوئی کمی تے نہیں سی میرے سرکار وچ لیکن خالق کے دسنا چاہندا سی تسی دل دی زندگی دے محتاج ہو محمد دا بھی محتاج نہیں مت پلے کھچ رہے فرمایا میرا محبوب جڑا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حلیمہ فرماندی نے جدو میں کھاتا ویکھیا نا تے میں ڈر گئی نا تے لے کے نا میں پیچھے نو مکے وال ٹر پئی حضرت آمنہ تو بھی صدقے جاواں آپ جا کے کہندے نے مائی صاحب ہے بچہ لے لو میں ہن تواڈے کول چھڈ چلی ہاں سیدہ آمنہ آپ ہی مسکرا کے فرمایا حلیمہ ایتھے بیٹھ جا مینوں پتہ ہے تو ڈر گئی ہے ماواں ہن تے ایسی مینوں پتہ ہے تو ڈر گئی ہے تے رہن دے چھڈ جا پھر تھوڑے گھنٹیاں دے بعد آکھیا مائی جی مکے دی فضا کس طرح دی ہے انہاں کہا فضا تے نہیں چنگی جے پھر آکھو تے میں سونے نو پھر لے جاؤں میں سونے نو یہ تو پیچھے بھی محبت دا انداز سی نا تے جدوں بنیامین نو رکھنا سی تے یوسف علیہ السلام نے بھی بہانہ بنا دیتا بھیجے وچ شہر رکھ کے تے فرمایا وہ تو شریعت ہے اسی نا کہ جڑا چور ہوئے نا وہ امانت نہیں دیندا وہ بھرا واپس دیندا ہے تے خیال ہے اسی چلو ایسے بہانے نال انہاں نوں رکھ لینے ہاں تے محبت جڑی نے مجبور کر دی سکی پھوپھی نے حضرت یوسف نوں پالیا نا تے چھڈن آئی نا تے ہن دل نہ کرے کہ کیویں چھڈ کے جاواں تے پھر حضرت یعقوب نوں کہندی نے ویرا ایتھوں دی تے فضا میرا حل خراب ہی ہے تے جو آکے تے یوسف نوں پھر نہ لے جاواں ایتھوں دی فضا تے خراب ہی ہے جے آکے تے میں ثابت ہو گیا کہ محبت دی ایک علامت ہے تے ایویں حضرت حلیمہ نے آکھیا میں لے نہ جاواں حضور علیہ السلام جدو واپس آئے نا تاجدار بتا صلی اللہ علیہ وسلم مکے وچ واپس آئے نا تو حلیمہ پھر واپس لائے گئی ہیں سیرت والے لکھ دینے کہ عبد المطلب نے بڑے انعام دیتے کنوں حلیمہ نو حارس نو بھی وہ دے خامد نو بھی بڑے انعام دیتے آج جو خوش نصیب لوگ نے جڑے اس بستی نو جا کے ویکھ دینے جتے حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ دی کچی جی کلی اندر حضور تشریف لیا پچھلے سال دی گل ہے میں تھے شہین آباد تقریر واسطے گیا مغرب دی نماز دے بعد متصل جلسہ سی شاہ جی تے اتھے ایک نوجوان نا مولوی نو پوچھدا یار ساڈے گجرالے چ کوئی سلطانی ہے وے انہاں آکھیا جی آہو ہے وے اس نے کہا یار کیسٹاں تے میں طائف سننا انہاں دیاں لیکن میں ویکھیا نہیں ہے جی تے میں نا پاکستان آیا تے میرا دل کردا میں انہوں ویکھا نا تو مولوی صاحب مسکرا کے کہندے نے ہنے ویکھنا ہے کہ کل ویکھنا ہے ہنے ویکھنا ہے یا کل ویکھنا ہے انہاں آکھیا جی او نماز پہ پڑھدا جے میں نماز تو فارغ ہویا مینوں انہیں سلام لیا میں انہوں پوچھا انہیں کہ جی میری اتنے شہین آباد رہائش ہے میں طائف وچ رہنا تے طائف وچ حضرت عباس رضی اللہ تعالیٰ دی بنائی ہوئی مسجد ہے اس مسجد تے میں گوانڈ رہنا تھوڑیاں میں اتنے تقریرہ سننا
انہیں جدو یہ گل کی نا تو میں انہوں آخیا یار تو مینوں ایک گل دس طیف دی بستی تو حلیمہ دی کلی کنی دور ہے؟ واللہ سب زیادہ پیر سید خادم حسین شاہ صاحب قادری کلندری گیلانی کی بلا ادھیاں چیخاں نکل گئی. صرف میں اتنا ہی پوچھا کہ طیف دی بستی تو حضرت حلیمہ دا کوٹھا کلی کنی دور ہے؟ انہیں آکھا جی طیف دی بستی تو 28 کلومیٹر تے بار قبیلہ بنو سعد ہے. گل سننا لیجئے بار قبیلہ بنو سعد ہے. ہنوی قبیلہ بنو سعد زندہ ہے جس قبیلے وچ حلیمہ سی. میں اپنی اینا گناہگار اکھاں نال حضرت حلیمہ دی کلی ویکھی ہے جس کلی وچ میرا سونا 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 میں او تے خود بھی چشمے پر نام ہو گیا میرے تے بھی اثر ہو گیا. میں انہوں آنا یار جلسہ تے میرا ہو گیا ہے تے تون تیری مرضی ہے بہنا ہی تے بہ جا. کھرے تقریر بھی ہونی ہے کہ نہیں ہونی تے میرا جلسہ ہو گیا تے میں انہوں کہنا جے تو اجازت دے میں تیریاں اکھاں چوم لواں اجازت دے میں تے اکھاں چوم لواں. جی شفقت صاحب میاں صاحب فرماندے نے جنہ اکھیاں میرا دل بر ڈیٹھا تے او اکھیاں تک لئیاں تسی ملیو تے ساجن ملیا ہن آساں لگ پیاں کہن لگا او بسیدہ مکان نال کہندے نے میں حضور دی ہتھاں دی مسجد بھی اوتھے بنی ہوئی ہے. ماشاءاللہ یارو کیسا مقام ہوئے گا میرا کملی والا مقام جرانہ تے گوشت بھی تقسیم کردا ہے. ادھرو حلیمہ ہولے ہولے خرامہ خرامہ محمد نو ملن واسطے آئیاں میرے کملی والے نے گوشت چھڑ دیتا حلیمہ واسطے ہاتھ بن کے کھڑے ہو گئے اپنی مزمل دی کملی تھلے لا کے عرض کیتی ایتھے بہ گو انہاں نو مسلم صحابہ پچھیا کملی والے آئے بی بی کھونے جدے واسطے مزمل دی چادر وچھائی دے. فرمایا صحابہ ہوش نال سن لو اے مینوں پالن والی حلیمہ ہے. اج حلیمہ آئی ہے میں مزمل دی چادر تھلے رکھی ہے کدی میری ماں آؤندی میں دس دا میری ماں دا کی مقام. ٹھنڈی چھاں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں. انہوں پوچھو او جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی. حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ کہتی ہیں میں سرکار نو لے کے مکے واپس آ گئی. پھر حضور علیہ السلام مکہ پاک وچ ٹھہرن لگ پے. ایک دن میرے تے تواڈی سرکار نے اپنی ماں نو عرض کیتی اماں اجازت دیو تے میں اس مکے دی گلی چ ہوا ہوں. مسلمانوں ذرا غور کرنا میرے اور تواڈے آقا دی ماں نے سینے نال لایا سینے نال لا کے فرمایا جاوے سونے آیا ہو گلی وچوں ہویا. حضور فرماندے نے میں تے ٹر پیا ماں نے غور کر کے ویکھیا جدوں محمد نے پیر چکے وچ عبداللہ دی چال نظر آئی. حضرت سیدہ آمنہ اندر وڑ گئیاں زارو قطار رون لگ پیاں. عبداللہ یاد آ گیا بچھڑیا ہویا زندگی دا ساتھی یاد آیا جڑے ویلے یاد آیا اندر وڑ کے رون لگ پہ
پئیاں. میرا کملی والا بھی کوئی عام پتراں وچوں پتر نہیں سی. حضور فرماندے نے میں بننے گیا, میرے دل نو ہاتھ پہ گیا, میں دوڑ کے آیا, ویکھیا میری ماں کونے وچ لگ کے چھم چھم روندی ہے وئی. مسلمانوں میرے کملی والے نے ماں دے گلمے وچ باواں پا دتیاں تے نالے ادب نال سونے سونے ہاتھ بدے ہون گے. اماں جی کوئی میرے لباں چوں گل تے نہیں نکل گئی جدے نال تہاڈا دل دکھیا ہوئے. اماں جی مینوں اے دسو علم یجد کا یتیمن فیاوا. اماں جی یتیم تے میں واں رونا مینوں چاہیے. اماں جی تسی کیوں رو رہے ہو؟ اس ویلے ماں نہیں بولی. پھر میرے کملی والے نے ماں دے لباں تے لب رکھ دیتے. اماں مینوں دس کیوں بھی رونی ہے؟ مینوں رب نے بڑیاں طاقتاں دتیاں ہوئیاں نے, میں چاہواں تے جنت دیاں نعمتاں چک کے تیرے پیراں وچ لے آواں. نی میری ماں مینوں دس تے صحیح رونی کیوں ہے؟ ماں نے فرمایا وے پترا اج تیرا بچھڑیا ہویا پیو عبداللہ یاد آئے. جدو تو گھروں نکلیا ہے تیرے پیراں وچوں مینوں تیرے ابے دی یاد آئی ہے. تے میں کہنی آئے عبداللہ اگر تو کدی حیات ہوندوں اکھی ویکھ لیندوں میں تیرے گلشن وچوں سونا محمد لے کے آئی ہوں. اے ذرا دھیان نال وے ٹر جان جنہاں دیاں ماواں نو دیندا کون پیار. ٹر جان جنہاں دیاں ماواں نو دیندا کون پیار. ماں دے باجو ساری دنیا دسے وانگ اجاڑ. ٹر جان جنہاں دیاں ماواں نو دیندا کون پیار. مسلمانوں میرے اور تواڈے کریم آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی ماں دے لباں تے لب رکھ دیتے. اج ہزاراں ماواں روندیاں نے, پتر پچھن واسطے تیار نہیں. وہ کتنیاں خوش نصیب ماواں نے جنہاں دی اولاد تابعداری کر دی ہے. میرے مصطفیٰ دی سیرت دا یہ پہلو ہے, جان تے جنوں مرضی روندیاں ویکھ لینا پر ماں نوں نہ رون دینا, ماں دے آنسو نہ گرن دینا. ماں دے میرے مصطفیٰ نے فرمایا, صحابہ پوچھے کملی والے ماں دا کی مقام ہے؟ میری سرکار نے فرمایا والدین دا مقام میرے استاد محترم علامہ ابو نعیم محمد رحمت اللہ نوری رحمت اللہ علیہ کدی کدی ماں تے پیو دا تذکرہ کر دیا ہویاں رو پیندے سن. کئی واری ویکھے سی غشی دی حالت آ جانی. اس انداز نال ماں پیو دا ذکر کرنا. آپ نے فرمانا لوگو اگر خدا دے فضل دے چروکے ویکھنے ہون تے او پیو نو ویکھ لیا کرو. اگر کرم دیاں باراں تے لہراں ویکھنیاں ہونو پھر ماں دا وجود ویکھ لیا کرو. ماں ہر ویلے کرم دے بوئے تے کھلوتی ہوندی ہے. کوئی انتظار کرے یا نہ کرے دوستو, انشاءاللہ العزیز آئندہ جمعے اس تو اگے ذکر کیتا جائے گا. اللہ میری